بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کرنے تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے ہاں۔ میں جی اس ویلے موجود ہاں اپنے گاؤں دے اندر اک شاپ دے، تے ماشاءاللہ شاپ دا وزٹ کیتا ہے، بہت خوبصورت ہے۔ اور اس شاپ دے اندر ضروریات زندگی دی ہر سہولت جیہڑی ہے اوہ موجود ہے، جیہڑی کہ سانوں بڑے قصبیاں دی طرف یا شہر دی طرف لے کے جاندی ہے، اوہ سہولت دیہات دے اندر موجود ہے۔ تے اسی جناب ایتھے آن دا ساڈا مقصد ایہہ ہے کہ گاؤں دی جیہڑی ورائٹی ہے تے جیہڑی شہراں چ ورائٹی ملدی ہے، اوہدے وچ تے دیہات دی ورائٹی دے وچ کی فرق ہے، اور کیا دیہات دے وچ اینیاں قیمتی چیزاں رکھنا ایہہ دکاندار واسطے ٹھیک ہے، کہ دکاندار نوں ایہہ فائدہ دیندیاں؟ اسی ماشاءاللہ دکان دے اندر وزٹ کیتا ہے۔ ایتھے ماشاءاللہ امپورٹڈ اور لوکل مینوفیکچرنگ کیتیاں ہوئیاں جیہڑیاں چیزاں نیں، سانوں نظر آئیاں نیں اور ویکھ کے دل بڑا خوش ہویا ماشاءاللہ۔ اس توں علاوہ جہیز دی مکمل ورائٹی، کراکری دا سامان، برانڈڈ کپڑے، برانڈڈ پرفیومز اور اس توں علاوہ ہور وی جیہڑیاں چیزاں نیں تہانوں نظر آ رہیاں نیں، اوہناں دا جناب تہانوں اسی وزٹ کرانے آں اور دکاندار دے نال ایہناں چیزاں دے بارے چ گفتگو کرنے آں۔ ایہہ سارا کجھ اسی وکھاواں گے اپنی اج دی ویڈیو دا۔ اس توں پہلاں اگر تساں ہجے تک میرا چینل سبسکرائب نہیں کیتا تے چینل نوں سبسکرائب کر لو، تے فیس بک ویورز میرے پیج نوں فالو اور لائک ضرور کریو۔ تے آؤ جناب، ہن چلنے اسی دکاندار دی طرف۔ السلام علیکم عارف بھائی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اللہ دا کرم۔ ایہہ نیں جناب ملک عارف صاحب، تے ایہناں نے جناب اک بہت بڑی ایفرٹ کیتی ہے، دیہات دے اندر اینا سٹینڈرڈ رکھیا ہے، اور جب کہ لوگ ڈردے نیں کہ دیہات دے اندر اگر اسی اینی قیمتی اشیاء رکھی، اینا برانڈڈ کپڑا رکھیا، کراکری دا سامان رکھیا، جہیز دا سامان رکھیا، تے اسی سیل کتھے کراں گے؟ جب کہ ماشاءاللہ ایہناں دے اندر ایسیاں سکلز سن کہ جیہڑا جناب لوکاں نوں کھچ کے تے اپنی دکان دی طرف لے آئیاں۔ تے اسی ایہناں کول پچھنے آں جناب کہ ایہناں نے کیہڑی کیہڑی ورائٹی جیہڑی ہے اپنی دکان دے اندر رکھی۔ عارف بھائی، سب توں پہلاں دسو کہ تسی ایتھے دکان جدوں کھولی تے کی سوچ کے کھولی جناب؟ دکان دا مقصد ایہہ سی ڈاکٹر صاحب کھولن دا کہ اپنا روزگار چلدا رہوے اور اپنے گھر دے اندر ہی، اپنے پنڈ دے اندر ہی کجھ سہولتاں گاہک نوں دتیاں جان اور کجھ فائدے آپ ہی لئے جان۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے الحمدللہ بڑا اچھا رزلٹ ہے، لوگ آ رہے نیں اور لوگاں نوں سہولت دے رہے آں۔ جی، جی۔ اور سانوں وی ماشاءاللہ فائدہ ہو رہیا۔ فائدہ ہو رہیا۔ تسی دکان ماشاءاللہ اسی ویکھن ڈئے آں کہ دکان دے اندر جیہڑی نا ہر طرح دی تساں ورائٹی جیہڑی اوہ رکھی ہے، کپڑا تساں رکھیا ہے اور لہنگے اور اس توں علاوہ ہور قیمتی جیہڑا شادی ویاہواں دے سامان نیں، جی، جی۔ اوہ تہاڈی دکان دے اندر موجود ہے۔ اس توں علاوہ تساں بڑیاں امپورٹڈ پرفیوماں رکھیاں نیں۔ اس توں علاوہ کچن دا جیہڑا سامان ہے، بہت قیمتی سامان سانوں نظر آ رہیا ہے، اوہ رکھیا ہے۔ تے ایہہ سامان جیہڑا تسی کتھوں منگواندے ہو، کیہڑے شہر دے وچوں تسی لیاندے ہو سامان ایہہ؟ ایہہ میرا سامان آ رہیا کراکری دا گجرات، گوجرانوالہ تے لاہور توں۔ ماشاءاللہ جی۔ اس طرح ہی کپڑے دا سامان آ رہیا فیصل آباد، گوجرانوالہ تے لاہور۔ ٹھیک ہے۔ تے آؤٹ سیزن یا سیزن دے وچ بعض اوقات کمالیہ جانا پے رہیا۔ جی، جی۔ ورنہ ساڈا سسٹم چل رہیا ایہناں تناں شہراں چوں نا۔ اس توں علاوہ تسی سانوں دکھاؤ جناب، اسی ویکھن ڈئے کہ تہاڈی دکان تے نا بڑی بڑیاں اعلیٰ قسم دیاں پرفیوماں جیہڑیاں نیں، جی، جی۔ اوہ ماشاءاللہ ایتھے پئیاں نیں۔ جی، جی۔ تے ایہناں پرفیوماں دا، ایہہ کتھوں منگوا رہے تسی؟ بڑی بڑی اپنا جناب امپورٹڈ پرفیوم جیہڑی تہاڈی دکان تے نظر آ رہی ہے۔ کجھ چیزاں تے ایہہ نیں پاکستانی، اسی بازار چوں لے کے آ رہے آں۔ تے کجھ چیزاں بڑے اچھے دوست نیں سارے تہاڈے یار۔ جی، جی۔ اوہناں دی ڈیوٹی لائی دی ہے۔ اوہ کوئی نہ کوئی دوست آندا جاندا، کوئی 10، 20، 50 پرفیوماں لے آندا وے۔ جی، جی۔ تے اوہدے وچ ایہہ وے کہ سانوں فائدہ ہو جاندا، اسی اگوں گاہک نوں فائدہ دینے آں، گاہک فیر دور دراز توں چل کے اس چیز دی پہچان کر کے ساڈے کول آ رہیا اور لے رہیا۔ ماشاءاللہ۔ جناب، سانوں ذرا وزٹ کراؤ، اپنے پرفیوماں دا حوالہ دسو جناب، کیہڑے کیہڑے امپورٹڈ پرفیوم اور عطر جیہڑے نیں تساں رکھے نیں؟ ایہہ فار ایگزامپل ایہہ وے حجر اسود۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خانہ کعبہ دی سوغات ہے۔ ایہہ 24 گھنٹے توں بعد وی تہانوں اپنا اثر دکھائے گی کہ ایہہ اسی یوز کر رہے آں تے مطلب ماشاءاللہ جی، ایہہ پرفیوم جیہڑی ہے، ایہدے اپر لکھیا ہویا ہے حجر اسود۔ تے ایہہ جناب عارف ہوناں منگوان ڈئے نیں مدینہ شریف توں، اور ایہناں دا کہنا اے کہ جیہڑے اوتھوں دوست آندے نیں، اوہناں کول اسیں منگوا لینے آں اور اگے اپنے گاہک نوں ایہناں دی سہولت جیہڑی اے نا، اوہ دتی جاندی اے، اوہناں اگے سیل کیتی جاندی اے۔ اگر ایتھوں لئیے تے ایہناں تے ٹیکس جیہڑا اے بہت زیادہ پیندا اے تے گاہک واسطے پریشانی دا باعث بندا اے۔ اس توں علاوہ جناب، ایہہ تسیں دیکھ سکدے او ماشاءاللہ بہت ہی خوبصورت امپورٹڈ واچ جیہڑی اے، ایہہ ایہناں دی دکان تے وے۔ تے عارف بھائی، گاہک جیہڑا اے ہنسی خوشی چیزاں خریددا وے؟ ماشاءاللہ، جس بندے نوں پتہ وے، اوہ بہت خوش اے اور بہت خوشحال اے۔ اوہدے سارے پھیرے بچ جاندے نیں، بازار دے چکر، مطلب ایتھوں ہر چیز اوہنوں مل جاندی اے۔ جی، جی۔ وقتی طور گفٹ دینا وے، لینا وے، نو پرابلم۔ جی۔ میرے کول اک مکمل پیکج اے جہیز دا، اور اس توں بعد سادگی نال شادی کرن دا۔ میکسی، لہنگا، اور اس توں علاوہ جنی وی ورائٹی ہے وے، اوہ ماشاءاللہ اسیں جیہڑا نا ایتھوں آپ نوں دے رہے آں۔ تے اسیں اور برانڈڈ کپڑے وی ہن ساڈے کول، مثلاً زین جی، رواج والے اور دوسرے جیہڑے مین مشہور برانڈ نیں۔ اوہ تہاڈے کول ایتھے دستیاب نیں؟ جی، اور اوہدا اک ہور چیز اے کہ اسیں اوہ 10% تے کم کر رہے آں۔ اگر بازاروں چیز 3000 دی ملے گی تے ساڈے کول 2700 دی ملے گی تہانوں۔ ماشاءاللہ، بڑی جی سہولت اے۔ تسیں دیکھ سکدے او، عارف صاحب دا کہنا وے کہ اگر چیز جیہڑی میرے کول برانڈ نیں کپڑیاں دے، اگر اوہ بازاروں تہانوں 3000 دی ملدی اے تے میری شاپ توں تسیں خریدو گے تے اوہدی قیمت ہوئے گی 2700 روپیہ۔ تے اس توں علاوہ ذرا ایس سائیڈ تے جی کیمرہ ماریو، ماشاءاللہ جی تسیں ویکھ سکدے او، بڑے خوبصورت جناب ایہناں کولوں گلاساں دی ورائٹی اے۔ اور اس توں علاوہ اوپر وی کافی ورائٹی جیہڑی اے ایہناں کول لگی ہوئی اے۔ اس توں علاوہ لیمپ وغیرہ جیہڑے نیں تہانوں ایہہ نظر آ رہے نیں تے بہت خوبصورت نیں۔ ایہہ شادی ویاہ تے جیہڑے نا ایہناں دے گفٹ جیہڑے ایہہ دتے جاندے نیں۔ تے اس توں علاوہ تسیں ویکھ سکدے او ایس سائیڈ تے اوپر ٹفن وغیرہ لگے نیں، پریشر ککر نیں اور بہت خوبصورت ورائٹی جیہڑی اے ایہناں دے کول موجود اے۔ ڈاکٹر صاحب، ایتھے اک گل میں ایڈ کراں گا۔ ایدھر آؤ جی۔ ایہہ میری گل ایہہ وے کہ جیہڑا میرا برتناں دا کم اے نا، ایہہ ہول سیل کم اے۔ اچھا۔ ایہدے وچ گاہک نوں مطلب بازار جا کے میرے ریٹ دے نال میچ نہیں ریٹ کر سکدا۔ ٹھیک اے۔ میں تہانوں فار ایگزامپل واٹر سیٹ دکھایا اے۔ ہاں جی۔ ایہہ بازار 1600 قیمت اے، میرے کول ایہدی قیمت 1250 روپے اے۔ ٹھیک اے۔ ایہہ جنا چیز نظر آ رہی اے کراکری دی، کپڑے دی نہیں۔ ٹھیک۔ جنی کراکری دی نظر آ رہی اے، اس توں زیادہ میرے کول سٹاک چ پئی ہوئی اے۔ ٹھیک اے۔ مطلب ایہہ پنڈ چ سہولت اے۔ اور میں 4 سال توں ہول سیل کم کر رہیا، ہر روز میرے کول لوک ہول سیل سامان خرید رہے نیں۔ اچھا، اساں ایہہ وی سنیا وے کہ تسیں لوکاں نوں کاروبار وی دیندے او۔ ہاں جی۔ اوہدا کی طریقہ کار اے، کس طریقے دا کاروبار جیہڑا تسیں دیندے او؟ میرے جنے جانن والے نیں اور جنے میرے پنڈ دے نیں، میں ہر بندے نوں، مطلب جیہڑا مینوں ملن آندا اے یا جیہدے نال میری گفتگو ہوندی، اوہنوں دسنا، اور تہاڈے ذریعے ہن جنے وی تہانوں جانن والے نیں، جی، جی۔ اوہناں نوں دس رہیا کہ میرے کول سہولت اے، تسیں میرے کول آؤ اک موٹر سائیکل لے کے، جی، اور میں اوہناں نوں 10,000 روپے توں کم سٹارٹ کرا کے داں گا۔ جی، جی۔ مطلب میرے کول اگر کپڑے دا کم کرنا چاہندے نیں تے کپڑا دیواں گا، اگر اوہ برتناں دا کم کرنا چاہندے تے برتن دیاں گا۔ ٹھیک اے۔ میرے کول پہلے بندے لگے دے نیں، اوہ ماشاءاللہ شام نوں 1800، 2000، 1500 دی دیہاڑی لا رہے نیں۔ لا رہے۔ اور میرے پیسیاں تے، مطلب اوہناں نوں اوہ جنا وی 10,000 دا سامان کرن، 20 دا کرن، اوہناں نوں دے ہری دا، باقی ویچ کے ایس چ نقصان کوئی نہیں، شامی نہیں وکیا مینوں واپس کر دین۔ ٹھیک۔ کوئی دکاندار اس طرح نہیں کردا، لیکن میں اوہناں کول واپسی لے لاں گا اگر میرا سامان ڈیمیج نہیں ہویا ہوئے گا۔ جی بالکل جی۔ ایہدے چ فائدہ اور پورے پنڈ واسطے اعلان اے۔ ایہہ جی، جیہڑے لوک کاروبار کرنا چاہندے نیں، ایہناں دا کہنا اے کہ اوہناں کول صرف اک موٹر سائیکل ہونی چاہیدی اے اور 10,000 توں لے کے 20,000 تک ڈیلی میرے کول سامان اوہ پرچیز کر سکدے نیں تے اوہ آرام سکون دے نال اوہنوں سیل آؤٹ کر کے اپنی انکم نوں جیہڑا اے، اپنی ارننگ جنریٹ کر سکدے نیں۔ اور ایہدے نال دکاندار دا وی فائدہ اے اور اوہدا اپنا ذاتی فائدہ اے کہ باہروں اساں اگر کسے بازار چوں چیز لینی اے، پہلاں اوہنوں پرچیز کرنا اے، فیر اس توں بعد اسیں اوہنوں سیل آؤٹ کرنا اے۔ تے جیہڑے دوست کاروبار کرنا چاہندے نیں کپڑے دا، کڑھا کڑھائی دا یا اس توں علاوہ ہور جیہڑی ایہناں کول ورائٹی اے، تے اوہ ایہناں دے نال رابطہ کر سکدے نیں۔ تے آؤ جناب، ہن تہانوں اسیں وزٹ کرانے ایہناں دے دوسری طرف چیزاں دا۔ تے عارف بھائی، ایہہ تہاڈے کول اسیں ورائٹی ویکھ رہے آں۔ جی سر۔ ایہہ ماشاءاللہ بڑی زبردست ورائٹی اے۔ ایہناں ڈبیاں دے وچ کی تساں رکھیا وے؟ ڈاکٹر صاحب، ایہہ جہیز واسطے ہوندا اے۔ جی۔ ہانڈی سیٹ۔ کیہڑا سیٹ؟ ہانڈی سیٹ۔ ہانڈی سیٹ۔ ایہدے وچ اک ہانڈی ہوندی اے، چار کڑاہیاں ہوندیاں نیں، اک ساس پین ہوندا اے۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے جی، ایہہ ہوندا وے، دوناں چیزاں تے، گیس تے وی چلدا اے اور بالن تے وی چلدا اے، لکڑیاں تے وی چلدا اے۔ جی، ٹھیک اے۔ ایہہ تھلے نان سٹک اے، ایہہ صرف گیس تے چلدا اے۔ اچھا۔ ایہدے شیشے دے ڈھکن ہوندے نیں، امپورٹڈ اے۔ جی، ٹھیک ہو گیا۔ اچھی ورائٹی۔ اس توں بعد ایہہ ڈنر سیٹ نیں، ایہدے مختلف کوالٹیاں نیں، مختلف کمپنیاں نیں، مختلف ریٹ نیں۔ لوکاں واسطے بازار توں تسیں باہر آ دیندے او نا چیزاں؟ ایہہ جدوں کوئی آندا وے، اوہ خود محسوس کردا اے کہ سانوں بازار نالوں چیز سستی مل رہی اے۔ اک میری اپنی جیہڑی اے نا، ایہہ گل وے کہ ہر دکاندار کہندا میرے توں اچھا کوئی نہیں۔ ہاں جی۔ ٹھیک نا؟ لیکن میں آہنا کہ میرے کول گاہک جیہڑا آئے، اوہ محسوس کرے کہ اس توں اچھا کوئی نہیں۔ اس توں اچھا کوئی نہیں۔ بہت اچھا جناب، بڑے اچھے تہانوں لفظ جیہڑے نا بولے نیں۔ تے گاہک خود کہے کہ جناب، ایہہ جیہڑا دکاندار اے دوسرے نالوں بہتر اے۔ بالکل صحیح بات۔ تے کیونکہ کم اوہو جیہا کرنا چاہیدا۔ ایہہ جناب ماشاءاللہ اسی چھوٹی چھوٹیاں ورائٹیاں دیکھن ڈئے آں۔ ایہہ بڑی نایاب قسم دی تہاڈے کول اپنا ورائٹی اے، ایہنوں کی کہیا جاندا اے؟ ایہہ ڈائننگ ٹیبل تے کولر ہوندا اے ناشتے واسطے۔ ایہہ سمجھو کہ ڈائننگ ٹیبل دی رونق اے۔ کیا بات اے، ویکھ سکدے او جناب، کنا خوبصورت ایہہ کولر اے، ڈائننگ ٹیبل دے وچ جیہڑا نا رکھیا جاندا اے۔ تے ایہو جیہیاں چیزاں جیہڑیاں اسی دیکھن نوں جیہڑیاں ملدیاں نیں، ایہہ شہراں دے وچ یا بہت بڑے جیہڑے شاپاں ہوندے نیں، اوہناں دے اندر جیہڑے نا دیکھیا جاندی اے۔ تے ایہدے نال ماشاءاللہ چھوٹے چھوٹے گلاس نیں اوپر۔ نہیں، ایہہ علیحدہ ڈاکٹر صاحب، ایہنوں آہندے نیں زم زم گلاسی۔ اج کل سیزن اے حج دا، تے ایہہ زم زم واسطے یوز ہوندی اے۔ ایہہ جی زم زم واسطے گلاس جیہڑے نیں یوز ہوندے نیں تے ماشاءاللہ بہت خوبصورت نیں۔ اس توں علاوہ وی تسی ایہناں کول ورائٹی جیہڑی اے اوہ کافی دیکھ سکدے او کہ ہر طرح دی ورائٹی جیہڑی اے ایہناں نے اپنی دکان دے وچ رکھی ہوئی اے۔ تے اس توں علاوہ ایس سائیڈ تے آؤ جناب ذرا۔ دکان جیہڑی ماشاءاللہ ایہناں دی فل جیہڑی اے اوہ بھری ہوئی اے، ہر طرح دی ورائٹی جیہڑی اے اوہ ایتھے جناب دستیاب اے۔ تے ذرا جناب ایس سائیڈ تے ذرا ماریو کیمرہ۔ ماشاءاللہ جی بہت خوبصورت ایہہ تہانوں نظر آ رہی اے چینک نال کپ گولڈن کلر دے، تے بہت پیارے لگ رہے نیں ایتھے۔ ڈاکٹر صاحب، ایہہ کیا جی؟ اچھا جی۔ ایہہ بہت اچھی چیز اے جی۔ ایہہ جی ایس سائیڈ تے ذرا آیو۔ ایہہ کی چیز اے عارف بھائی؟ ایہہ وچ جوسر اور ایہدے وچ پنج چھ فنکشن نیں۔ تے ایہہ قیمہ وی بناندی اے۔ ایہدی موٹر اینی ہیوی اے کہ تسی چنے وی ایہدے چ پیس سکدے او، آٹا بنا سکدے او۔ اچھا جی۔ تسی چنے وی، ہاں جی، ایہدی موٹر جیہڑی بہت اچھی اے، اک موٹر دے ست اٹھ فنکشن نیں۔ جوس وی بنا سکدے او، مصالحہ وی بنا سکدے او، کٹنگ وی کر سکدے او، کرش وی کر سکدے او اور قیمہ وی بنا سکدے او۔ قیمہ وی بنا سکنا اے۔ کیا بات اے جی، بہت زبردست۔ اور تسی ذرا میری ویڈیو دے تھرو ذرا ایہدی کوئی پرائس دس سکدے او تاکہ لوکاں نوں آئیڈیا ہوئے تے تہاڈے کولوں آن ضرور کہ ایہدی میکسیمم کنی کو قیمت ہونی اے؟ ایہدی اج قیمت بازار دی اے 16,800۔ جی۔ میرے کول 11,500۔ کیا بات اے جی، بازار دے وچ جیہڑی ایہدی قیمت اے 16,800 وے، تے ایہناں کول اگر تسی لؤ گے تے 11,000 روپے دی۔ میں تہانوں پہلے دس چکیا کہ میرے کول جنا سامان نظر آ رہیا، اس توں دو گنا پچھے پیا دا۔ کیا بات اے جی، ماشاءاللہ ایہناں دا جیہڑا بہت زیادہ سٹاک اے، اوہ جناب ایہناں دے گودام دے اندر پیا اے۔ اسی ایہہ صرف تہانوں جیہڑا دکھا رہے آں، اوہ دکان دے اندر دی صورتحال دکھا رہے آں۔ ایس سائیڈ تے جناب دا کیا بات اے ماشاءاللہ جی، ایہہ پلیٹاں دا اک خوبصورت سیٹ جیہڑا گلاساں دا سیٹ ایتھے نظر آ رہیا اے۔ اچھا جی، ایہہ واٹر can اے۔ ہاں جی۔ تے آ جاؤ جی، ایس سائیڈ تے۔ ایہہ جناب میرے ہتھ دے وچ تسی دیکھن ڈئے او دو واٹر can نیں۔ ایہہ پلاسٹک دا تے ایہہ ماشاءاللہ سٹیل دا اے تے بہت ہی خوبصورت اے۔ ایہدی قیمت جیہڑی اے بازار توں جگہ جگہ توں تقریباً 100، 150، 200 روپے دی اویلیبل اے تے لوک ایہنوں پسند نہیں اینا کردے کوئی وی۔ تے ایہہ اک نا کوئی جدید ورائٹی اے واٹر can, تے ایہہ پیور سٹیل دا اے تے ایہدے وچ اندر جیہڑا سائیڈاں تے فنکشن اے بہت جدید اے۔ تے ایہہ وی جناب اگر تسی بازاروں ایہدی قیمت دا پتہ کرو تے 3000، 4000 روپیہ جیہڑا اے نا دکاندار ایہدی قیمت رکھدے نیں۔ تے ایہناں کول جناب جیہڑا اے انتہائی مناسب ریٹ تے جیہڑے نیں ایہہ واٹر can ملدے نیں۔ اور ایہدی خصوصیت ایہہ وے کہ 12 گھنٹے تک ایہدے چ پانی جیہڑا اے اوہ یخ ٹھنڈا رہندا اے۔ تے ایہہ وی سانوں جیہڑی نا ساڈے واسطے اک نایاب چیز اے۔ تے انشاءاللہ امید کراں گے کہ تہانوں اج دی جیہڑی ساڈی ویڈیو ہووے اوہ پسند آئی ہووے گی۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست مینوں نئے دیکھ رہے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیوز دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہوے۔ تے مینوں دیو جناب ہن اجازت، اللہ حافظ۔